ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر کے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نالین عرشات پا جان دے کس قدر کے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور توجہ حضرات جس دی زلفان واللیل آنکھے خدا والقمر نے پشانی تے مکھ و سہا بہر حضرات بھی کہہ دو سبحان اللہ جس دی زلفان واللیل آنکھے خدا والقمر نے پشانی تے مکھ و سہا نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں اس کی تعریف قرآن سنا جان دے نعت خانہ خطیبہ دے وس وچ نہیں اس کی تعریف قرآن سنا جان دے کس قدر کے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا آپ حضرات نے کہتے خدا جان دے کس قدر کے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر کے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے میں یہ شعر پڑھنے چلا ہوں اگر آپ حضرات کے شعر سن کر آپ حضرات کا دل کی ٹھنڈک پہنچے تو میں چاہتا ہوں کہ محبتوں سے نوازنا ہے توجہ کس قدر نے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی نہ حبشے چوبی کہتا غلامہ وجے بام حبشے چوبی کہتا غلامہ وجے او کعبے چھت تے چڑھا جان دے دونوں ہاتھوں اٹھا کر کہہ دو سبحان اللہ حبشے چوبی کہتا غلامہ وجے او کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر کے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور آخری شعر اور میں اس شعر میں علماء دیوبند کا عقیدہ پیش کرنے چلا ہوں جو بندہ میری اس بات سے متفق ہوگا وہ دونوں ہاتھوں کو اٹھا کر محبت بھرے انداز میں کہے گا سبحان اللہ توجہ کس قدر کے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے توجہ حضرات جیڑا پتھرانو کلمے پڑھا جان دے مردہ گو تو گوایا دیوا جان دے جیڑا پتھرانو کلمے پڑھا جان دے مردہ گو تو گوایا دیوا جان دے توجہ او خدا کملی والے نو روزے اندر انگلیاں دا سلام سنا جان دے او خدا کملی والے نو روزے اندر انگلیاں دا سلام
کے پڑھنا ہے. کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ، مصطفیٰ جان نے